السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد شکیل، تسنے پہ یوٹیوب چینل ٹریکٹر پی کے تے دوستو نویں آون والے بھراؤں کو ٹریکٹر پی کے تے ویلکم جیاں نو ست بسم اللہ تے دوستو اے ٹریکٹر ہے جی MF 265 اے جناب کراسنگ کہندا پیا ہے موٹر سائیکل والا لاگو ہے تے کراسنگ کیتی ہے تے اوندا جڑا دانے دا گٹو ہوندا ہے وہ ایندے پچھلے ٹرالی دے ٹائر دے وچ آ گیا ای وجہ توں ایندی ٹرالی اتنا چویج کے تے سڑک دے تلے آ پئی ہے کلٹی تھی چکی ہے تے لیکن الحمدللہ ڈرائیور بچ گئے گڈی دا جڑا نقصان ہے وہ تو تھی گیا ٹھیک ہے جی تے اے جی تو کو پوری ویڈیو دکھانے سارے نال نال راسو تے نویں آون والے بھراواں کو ریکویسٹ ہے کہ چینل کو لازمی سبسکرائب کرے سو تے اگر تساں ساری ویڈیو فیس بک تے لیتے پیو تے کو لازمی شیئر کرے سو دوستو الحمدللہ بندے دا بچا تھی گیا بندہ جڑا ہے وہ وچوں نکل آیا ٹھیک ہے جی تے دوستو اگر یہ تساں ٹریکٹر کیویں ٹو چین تھی کہ نکل آئیں دی ویڈیو دیکھنا چاہندے ہو تے سارے چینل کو لازمی سبسکرائب کرے سو کیونکہ ساری آون والی اگلی ویڈیو وہ ہو سی ٹھیک ہے جی ان وچ سن تو کو دسے سو کہ ٹریکٹر کیویں نکلے تو اپ پوری ویڈیو پوری انفارمیشن دے سو ٹھیک ہے جی تے دوستو آو دے دیں MF 265 دی پوزیشن دے سکتی ٹائم نہ آئے ہوئے سیکھنے بنا چلا چلی اور سیدھا کرنا جگہ تو مار کے